تاں میں نہ آندا تاں توں تاں مر جانا سی ٹریکٹر دے تھلے آ کے۔ چل مہربانی تیری، توں آ کے مینوں بچا لیا اے۔ او خیال کیتا کر، انی سوہنی ایں توں تے باہر کیوں نکلی ایں توں؟ بس اندر بہہ بہہ کے پریشان ہونی آں میں، دل میرا بڑا پریشان سی۔ میں آکھیا تھوڑی دیر باہر جانی، پھر ٹر آواں، ذرا ہوا لے آواں تازی۔ اچھا، ایہہ دسو تے تہاڈا ناں کی اے؟ میرا ناں جی سیما اے۔ اچھا، اچھا۔ آ جاؤ، میں تہانوں تہاڈے گھر تائیں نہ چھڈ دیواں؟ نہیں، میں چلی جاواں گی، رہن دے توں۔ او، میرا دل کردا اے کہ میں تینوں چھڈ آواں۔ اچھا۔ او، فیر رستہ کوئی خراب اے، گواچ جائیں گی ایویں۔ اچھا، جے توں کہنا نا تے چل مینوں چھڈ آ میرے گھر توڑ تک۔ اچھا۔ نظر تے مینوں اگے ہی کوئی نہیں آندا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ تے میرا دل کردا اے، ساری زندگی تاں برائیاں کیتیاں، کوئی چھوٹی جیہی نیکی کر لئیے، کسے انھی دے گھر اوہنوں چھڈ کے آ جائیے تاں کتنی خوشی دی گل اے۔ ہاں، تے اللہ راضی ہو۔ اللہ ہی راضی ہو جائے۔ آ جا، آ جا۔ ہاں، آ جا۔ اچھا، ہور وی گھر کوئی رہندا اے تہاڈے؟ ہاں، میری اک امی اے۔ ہاں، ہاں۔ اک میرا ابو اے۔ اچھا۔ سارے میرے گھر دے ہے نیں گھر، تے میں تینوں اپنے امی ابو نال نا ضرور ملاواں گی اج۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ ہاں۔ تے توں ادھر باہر کیوں آئی کلی؟ کیوں پیلیاں چ پھرن ڈئی فصلاں چ؟ میں کی کردی، میں نا باہر گھر بہہ بہہ کے تے بور ہو جانی آں کلی۔ اچھا۔ ہاں، تے فیر اماں ابا گھر ہوندے نیں تے میں آکھیا جیہڑے باہر میں پھر ٹر آواں۔ آہو۔ او میں تے تینوں ایہی کہواں گا۔ ہاں۔ میں تے شریف آدمی سی تے تینوں مل گیا، ہاں۔ سدھے رستے لے آیا۔ جے کل نوں کوئی لچا لفنگا تینوں مل گیا تے فیر تیری عزت نوں ہی خطرہ، کی کریں گی؟ ایڈی تے توں سوہنی ایں۔ گل تے تیری ٹھیک اے، توں ٹھیک آہندا پیا۔ ہاں۔ تے اج کل دے حالات بڑے خراب نیں۔ ہاں، ہاں۔ ہاں۔ اس لئی تاں مینوں پتہ نہیں، تینوں ویکھیا اے نا تے میرے دل وچ احساس ہویا پیدا کہ میں ایہہ لڑکی نوں تے گھر چھڈ کے آواں۔ اچھا، چلو۔ ہاں۔ بڑی مہربانی تیری۔ اچھا، اچھا، آ جا۔ اچھا، ہن گل سنو۔ ہاں، دس۔ تہاڈا گھر ایہہ سامنے تاں نہیں اے؟ ہاں، ساڈا گھر آ گیا۔ ایہہ گھر اے؟ تینوں کیویں پتہ کہ ایہہ تیرا گھر اے؟ مینوں پتہ سڑک توں لگدا پیا کہ میرا گھر آ گیا اے۔ اچھا، اچھا، روز توں چلنی ایں نا، تے تینوں پتہ لگ گیا۔ مینوں رستے دا پتہ ہیگا اے۔ اچھا، ہن گل سنو۔ ہاں۔ دیکھ، میں تینوں ویکھیا اے نا، تے میرے کول رہیا نہیں پیا جاندا۔ مینوں تیرے نال محبت ہو گئی، پیار ہو گیا اے۔ اچھا۔ تے میں تینوں بڑا خوش رکھاں گا، توں میرے نال شادی کر لے۔ میں تے انھی آں تے توں میرے نال شادی کریں گا؟ او توں انھی ایں نا، کوئی گل نہیں۔ او میں اک اپنی اکھ کڈھا کے تینوں لوا دیاں گا، لیکن تیرے نال میں شادی کرنی اے۔ او میں تیرا ہتھ، او میں تیری سوٹی پھڑ کے تیرے نال نال ٹراں گا، او پھراں گا، او تینوں کسے مصیبت ہی نہیں پین دین گا۔ چلو ٹھیک اے، تے آ ہن فیر میرے نال چلو، میری امی ابو گھر بیٹھے نیں۔ ہاں۔ تے تسی چاہ پیتیاں بغیر کیویں جا سکدے او؟ تہانوں چاہ پیا کے اج میں بھیجاں گی۔ او نہیں، نہیں، او تیرے امی ابے توں مینوں ڈر لگدا اے، تیرے بھرا بھرو ہون گے، تے توں جا، میں فیر آواں گا۔ میرے ہوندے کوئی نہیں تہانوں کچھ کہندا، آؤ۔ اچھا۔ ہاں۔ ویکھیں مروا نہ دیں، خیال کریں۔ نہیں، نہیں، آ جا۔ اچھا، اچھا، چلو ٹھیک اے۔ گھر تہاڈا آ گیا اے۔ ہاں، چل، چل، اگے چل۔ ہاں۔ اگے ہو نا، اگے۔ اچھا۔ ہاں، چل۔ گھر تے بڑا سوہنا اے تہاڈا۔ بڑا، بڑا سوہنا۔ اوئے۔ چنگی لے کے آئیں توں۔ چل ہن توں پچھے اوئے، کون اے؟ ساڈا کم۔ بس جتھے توں آنا سی آ گیا ایں۔ سیما، کتھوں لے کے آئی شکار؟ او، سٹو اینوں۔ بے ہوش کرو، بے ہوش کرو، منجی تے پاؤ اینوں، منجی تے۔ سدھا کرو، سدھا کرو۔ ایہدیاں لتاں لتاں سدھیاں کرو۔ پھڑو۔ لاؤ ایہدا کہندے کپڑے۔ کتھوں لے کے آئی ایں؟ ویکھ وکھا کے تے آئی ایں نا؟ ہاں، ہاں، اینوں میں بڑے طریقے نال لے کے آندی، بن کے ڈرامہ بڑا کیتا میں۔ پچھے تے نہیں کوئی آ رہیا تیرے؟ ویکھ لویں۔ بے فکر، ایہدا گردے شردے کڈھو، جو کڈھنا کڈھو۔ تے ایہدے گردے کڈھ۔ میرا کم اے لیانا تے تہاڈا کم اے۔ تے فیر ایڈا رابطہ ہو گیا اگے ڈاکٹر دے نال؟ ہاں، ہو گیا، ہو گیا۔ واہوا سامی آ، گھیر لیائی او، بس ہن تسی اپنا کم کرو۔ گردے کڈھ دئیے فیر تے فارغ کریے ہن۔ ہاں، تے آپاں تے روپیے بنانے نیں نا بھائی، آپاں تے روپیے کمانے نیں۔ ہاں، بوہا دروازہ بند کر دینے سارے۔ ہاں، بند نیں، بند نیں۔ ہاں، چلو ٹھیک اے۔ گردے کڈھ لینے تے صفائی نال بڑی نال کم ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ ڈاکٹر نوں دے دتے نیں اسیں۔ اچھا۔ اوہ لے وی گیا تے اوہنے کہیا کہ 5 کو لکھ روپیہ تہانوں مل جائے گا۔ چلو ٹھیک اے، آپاں ہن اینوں نہ آندے نا، اینوں کسے طرح باہر ہی اوتھے ہی نہیں، نہیں۔ جتھوں لیاندا۔ اسیں چلیے، اینوں رہن دے اوتھے پراں۔ مردا رہوے ایتھے ہی۔ ہاں، رہن دو۔ ہاں، چلو، تسی نکلو۔ بلاؤ۔ چلو۔ انکل، اٹھو، کی ہویا تہانوں؟ اٹھو وی، کی ہویا؟ آئے۔ اٹھو۔ آئے۔ انکل، اٹھو۔ کون توں؟ اوئے، میں میں ایتھے ہی رہنی آں، اٹھو تے سہی۔ اوئے۔ کی ہویا تہانوں؟ آئے، مینوں ایتھے درد ہو رہی، پتہ نہیں کی۔ اوئے، میری پٹیاں لگیاں مینوں۔ تسی ایتھے کی کر رہے او؟ تہانوں پتہ وی اے گھر کی اے؟ ایتھے لوکاں دے گردے کڈھ کے ویچدے نیں۔ اوئے، ایتھے نا اک انھی آ رہی سی سڑک تے ڈگدی ڈگاندی، اوہنوں میں پھڑ کے اوہدے گھر لے آیا۔ میں تاں خدا ترسی کیتی اے۔ آئے۔ تے تسی ایتھے کیوں آئے او؟ ایتھے گردے کڈھ کڈھ کے ویچدے نیں۔ لگدا ہن تہاڈے وی کڈھ لینے اوہناں نے، تاں ایڈا خون وگ رہیا۔ آئے، درد ہو رہیا، میرے دونوں گردے کڈھ لئے نیں۔ میں تے کہندی آں چلو ہن ہاسپٹل۔ ایہناں دا ککھ نہ رہوے، ایہناں نوں خدا غرق کرے۔ میں نیکی کیتی، چنگا میں نیکی دا صلہ ملیا اے۔ آئے۔ چلو کوئی نہیں، ہن تسی اٹھو، تہانوں ہسپتال لے کے جاواں۔ چل میرے بیٹا، مینوں اٹھا۔ آئے۔ اللہ ہی پچھے گا ایہناں نوں۔ خدا غرق کرے۔ کمپلین کراں گے، تسی اک واری ہاسپٹل چلو آرام نال۔ آئے، او مینوں ہسپتال پہنچا ہن۔ آئے۔